أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. السلام على أشرف الأنبياء والمرسلين زندہ لد در تیرا دروکی زندہ لد در تیرا دروکی ریا آدھا پیر سجادے سیدہ مر بین گئے پردے سد بھیج کروان میری ماں دادے مر بھین گئے پردیس دویج کروان مری دادے اللہ گوائے نہ پانی منگے نہ کھانا من سیدہ دے مائے چاوڑے میاں دس کین دا کرو ہاتھ میرے آزادے باکر دبا پیادے دیو دیر سدا نا اوپ کر سامے بھین دے دفا سیدہ دے مائے چاوڑے میاں دس کین دا کرو ہاتھ میرے آزادے باکر دبا پیادے دیو دیر سدا نا اوپ کر سامے بھین دے دفا اللہ گو آئے تو تہیر دے پر دے لگے حسین دی دید میں میری سان فیضہ تیار کرنا شروع کی دے سجا دی رات رتی بھی ہو دی اما فیضہ جلدی آ میرے مہاری مٹیاں تیرا دے بیٹھا روم دے میری سان دی سجا دی رات کرو دے دے امد دو تو غریب تو غریب ہی مر جاوے اتنی دے دیر غصہ دے نہیں لگ دی بی بیا دی سجا دی میری مجبوری بڑھ گی اما کیڑی مجبور بی بیا دی زنجیر نہیں لا دے آئیو بھیڑ تیری دے ملک دی پتر سجا دے زنجیر پہ باست ہو گئے ہڈیاں بھی چمو باندھ ہو گئے زخم آدھے زنجیر ملا دے آئیو بھیڑ دی دے ملک دی پتر سجا دے زنجیر پہ باست ہو گئے ہڈیاں بھی چمو باندھ ہو گئے زخم آدھے